جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق وی لاگ۔ چلو چلو چلو، چلیے جی۔ جا رہے آں جی اج اسیں پٹھے لین واسطے دلبر راجہ تے۔ پہلے تاں لگی ہوئی اتے چھت، ٹھیک آ۔ چھت اسیں کرنی آ جی کباڑیے نوں سیل۔ آہ ریڑھی والی جیہڑی آ، آہ چھت، ایہنے ایویں کھلارا پایا سی، کدی کتے سٹی دی، کدی کتے، جگہ نئیں ہے نئیں گی۔ تے اس کر کے اسیں پہلے تاں ایہنوں ایتھے راہ چ دیواں گے کباڑیے نوں، فیر نیکسٹ پٹھے لین جاواں گے، تہانوں اوتھے جا کے ویڈیو چیک کراواں گے۔ آہ ویکھو پنجاب دے نظارے، ٹھیک اے، ماشاءاللہ۔ تے گرمی دا سٹارٹ لگ گیا وا، جیکٹ اوتھے جا کے لاہ دینی آ۔ تے اس توں پہلے کہ دلبر راجہ تنگ کرے، تسیں اوہدا چینل سبسکرائب کر لو تے ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو تے ویڈیو نوں ویکھو اینڈ تک۔ تے میں جا رہیا جی ہن فیر پٹھے لین اج۔ جی دوستو، تے جا رہے آں۔ کی ہویا؟ اچھا، کوئی گل نئیں، ایتھے بنانے ذرا باگے والے دی آبادی دے وچ، کچھ نئیں ہوندا ہیگا۔ انج کیہڑا کوئی شرم والی گل اے؟ ویڈیو بنا رہے آں، ویڈیو لوکی ویکھن گے، لائک کرن گے، شیئر کرن گے، سبسکرائب کرن گے۔ تے چھت اسیں ویچ دتی آ۔ کنی، 25 کلو ہوئی سی نا پوری؟ 25 کلو ہوئی چھت جی، ٹھیک اے۔ تے ساڈا 100 روپے کلو دے حساب نال اج ساڈی گھر بیٹھے آں جی 2500 دی دیہاڑی لگ گئی اے۔ دیہاڑی کی لگی، جو ریڑھی لئی سیگی، ایہدے نال سانوں ملی سیگی۔ تے ہن اپنا اودوں پتہ نئیں روز دا کی ریٹ ہونا، بہرحال ہن ساڈی اوہ 2500 دی سیل ہو گئی اے۔ تے پیمنٹ سانوں اجے دی نئیں ملی۔ اوہ کہندا سیگا ابو ہے نئیں کباڑیا، کہندا کہ تہانوں واپسی داں گے۔ آہ ساڈا دلبر، تے دلبر تے جا رہے آں پٹھے لین۔ بخار ہلکا ہلکا سیگا، مگر لتھ گیا، اللہ شکر اے، کوئی طبیعت سیٹ آ۔ بندے نوں تھکاوٹ ہو گئی سفر دی۔ تے لوکی ساڈے ول ویکھ رہے ہونے کہ یار ایہہ بندے کی کر رہے، ریڑھی تے بیٹھے تے ویڈیو بنا رہے آ۔ تے ایہی تے شغل میلہ ہوندا، دسو، ہیں، ایہی تے ذائقے نیں، موجاں نیں۔ تے تسیں اندر ویڈیو نوں لائک کیتا کہ نئیں کیتا؟ جیہنے نئیں کیتا ہن کر دے۔ تہاڈا کیہڑا انگوٹھا دکھنا ویڈیو لائک کرن نال؟ تے ذرا خطرناک ترین موڑ آ گیا جی باگے والے دا۔ ایہہ موڑ گیا جی، ٹھیک اے جی۔ اے جی، ایہہ دلبر، تہانوں دلبر دی ذرا گڈی کڈھا لئیے پچھوں، دلبر دی رننگ وی دکھانے آں۔ ایہہ پہلے اسیں لیا سی اک وچھا جی، اسیں وی کار والے نوں اشارہ کراں گے، کڈھ لنگھ جائے گا آپے کار والا۔ کار والے دی کیہڑا کوئی ایتھے برات جیہڑی ڈکی پئی، جیہڑا جانا اے آپے لے جائے گا۔ تے اوہ اسیں وی نویں، ساڈا وچھا وی نواں، یعنی اوہ گھر دا وچھا سی، اسیں ہل ای کیتا۔ اک سال تے ہویا سانوں جانور رکھیاں نوں، نہ کوئی سانوں جانوراں دا ایڈا ایکسپیرینس سیگا پہلے۔ تے اوہ جی اوہنے اپنا نا سانوں بڑا تنگ کیتا، نہ سانوں ہل ای نئیں کرنا آؤندا ہیگا۔ فیر اسیں اپنا ہن آہ سانوں اک مشورہ دتا بندے نے، اوہنے کہندا تسیں پٹھے لیانے ہوندے، تسیں جی کھوتا لوو۔ تے اسیں لیا دلبر۔ دلبر شابا۔ آہ دلبر دے سامنے وی اک دلبر آ گیا، ایہہ دیکھو مقابلے بازی ہو رہی اے۔ ویکھو ایہہ اک آہ دلبر لنگھ گیا جی، اوہ گیا جی، ٹھیک اے۔ تے اک دلبر آ جا رہیا جی۔ ایہہ جدوں دلبر دلبر نوں دیکھدے آ تے بڑے راضی ہوندے اک دوجے نوں دیکھ کے۔ ایہہ وی ہلے اوہنے دسیا سیگا جیہنے سانوں لے کے دتا، اوہ لڑکا سیمنٹ بجری دا کم کردا۔ اوہنے کہیا بھاجی ہلے وی بچہ ای آ چھوٹا۔ بہرحال تسیں ویکھو دوڑ رہیا جی ہن، چھنڈی چھنڈی ماڑا جیہا۔ تے اسیں یقین کرو بڑے سکھی ہو گئے آں، نئیں تاں سانوں پٹھے لیانی بڑی مشکل ہوندی سیگی۔ بیڑا غرق جاندا سیگا، مانا نس بھجائی کر کر کے موٹر سائیکلاں تے لد کے، فیر اوہ وزن چکنا تے سارا سسٹم جیہڑا نا اوہ بہت اوکھا کم سی۔ آہ ریڑھی والا کم ٹھیک آ، دو تن جانور رکھے ہوئے آ، جھٹ چ بندہ پٹھے لے کے چل جاندا۔ ملک صاحب جا رہے نیں۔ اج ملک صاحب وی ساڈی ویڈیو چ آ گئے۔ تے سانوں ہن کی پتہ کی چکر۔ ایہہ ویکھو جی ماشاءاللہ ہریائی تے نظارے، ٹھیک اے۔ آہ تقریباً 2-2:30 وجے the time آ دوپہر دا، دن عین اچھا خاصا دن لگ گیا جی۔ تے اوہناں نے تے کماد وڈھ لیا نا۔ تے ایہہ جی ٹھیک اے، داؤد پنیری ہاؤس آ ایتھے ساڈے ہیگے تے قریب ای آ پٹھے۔ جنی دیر تہانوں ویڈیو نوں ہوئی آ، تقریباً سانوں 5-6 منٹ لگے آ، اسیں چھت دے کے تے ایتھے پہنچ گئے بس۔ ایہہ 3:20 سکنٹ دا کلپ ہویا وا تے اوہناں دے وچ اسیں پہنچ گئے۔ کماد واپسی وڈھنا۔ ایہہ جی کماد کھڑا، ٹھیک اے، تہانوں نظر آ رہیا ہونا ویڈیو دے وچ جیہڑا ایہہ کماد آ تے اوہ پٹھے ساڈے برسن اگے آ۔ اوہ فیر تہانوں برسن جیہڑا اگے جا کے چیک کراؤنے آں۔ تے ایتھے ہن ویڈیو نوں کردے آں پاز، ٹھیک اے۔ کرو لائک تے سبسکرائب۔ اسے طرح تہاڈے واسطے اچھی اچھی ویڈیو لے کے نکلاں گے، طبیعت لے کے آواں گے جناب۔ طبیعت کچھ بہتر ہوندی اے تے انشاءاللہ تعالیٰ فیر نکلاں گے باہر، تہانوں مزید انٹرٹین کراں گے اچھی اچھی ویڈیوز دے نال تے فیصل آباد دے پیارے پیارے نظارے وی تہانوں دکھاواں گے انشاءاللہ تعالیٰ۔ اس وقت تک تسیں فیر اس ویڈیو نوں اینڈ تک دیکھو۔ ملدے آں اک نویں ویڈیو نال، کمنٹ کر کے دسیو فیر۔ جی فرینڈز، تے گرمی نئیں آئی ہیگی، ٹھیک اے، گرمی واقعی آ رہی اے، گرمی ہے نئیں ہلے نئیں، مگر دھپے لگن لگی شروع ہو گئی اے، موسم بدلنا شروع ہو گیا۔ اجے بارشاں نہ پئیاں تے سب توں پہلے تے امرود چیک کرو جی، ٹھیک اے، کھا کے نہیں، صرف فوٹوآں دے وچ، ویڈیو دے وچ، ٹھیک اے۔ ماشاءاللہ چیک کرو جی خوبصورت نظارے۔ تے خیر امرود تاں ساڈے نہیں ہیگے، تے پٹھے مل لئے ہوئے آ۔ بہرحال فیر وی ماشاءاللہ چیک تاں کرو نا، ایہہ بڑے پیارے نظارے نیں جناب۔ یہ تیار ہو گئے امرود اور یہ ہیں ہمارے پٹھے۔ ایہنوں کہندے آ جی برسن۔ تے ساڈا تیسرا لو سٹارٹ ہویا جی برسن دا وڈھنا، ماشاءاللہ۔ آہ چیک کرو، تقریباً گوڈے گوڈے تک آنے شروع ہو گئے آ۔ ہن اس تے وڈھاں گے پٹھے، فیر واپسی لگاں گے دلبر تے، ٹھیک اے۔ دلبر تے لداں گے، لد کے تے فیر جا ہی رہے آں واپس۔ تے ویڈیو نوں لائک، شیئر تے سبسکرائب ضرور کریا کرو۔ انشاءاللہ تعالیٰ اس وی لاگنگ توں ہٹ کے تہانوں شغل میلے دیاں ویڈیو وی اسیں دکھاواں گے۔ اس وقت تک تسیں اج ایہی انجوائے کرو۔ دن اج منڈے تے اج ویلنٹائن ڈے آ جی، ٹھیک اے۔ آہ بھائی میرا وی ویلنٹائن ڈے منا رہیا۔ عدنان، یاد آ اج ویلنٹائن ڈے آ اج؟ ویلنٹائن ڈے آ جی، اوہ تے گلاب دے بوٹے لگے، کوئی پھل توڑ دے۔ گلاب دے پھل کیہنوں دیواں گے توڑ کے؟ کھوتے نوں دینے۔ کھوتے نوں۔ کہندا جی ویلنٹائن ڈے آ تے اج دینے اوہنوں اپنا نا کھوتے نوں پھل دینے آں اج کہ تاکہ ساڈا سال جیہڑا ایہہ سانوں اچھے اچھے طریقے نال لے کے آوے جان مار کے، تاکہ اللہ خیر کرے جانور ودھن تے ایہدا بوجھ وی ودھے گا۔ ٹھیک اے، وچارا آپ تے کھاندا کھاندا ساریاں دی لے کے وی جاندا وا۔ میں کہیا بندیاں دا کم دیکھ لو، ڈیوٹی کرنا ہی ہوندا نا۔ بڈھیاں گھر کھڑیاں اگلیاں صرف ددھ دیندیاں، نیانے پالدیاں، اوہ حساب آ۔ تے جیہڑے بندے بھاویں بچے ہون، کھوتے ہون، اوہ سارے ریڑھیاں جوڑ کے تے دوسریاں واسطے اپنا کھانے واسطے لے کے جاندے آ۔ تے ویڈیو اچھی لگی ہووے، لائک کر دیو، شیئر کر دیو، کمنٹ کر دیو دوستاں نال، تے کمنٹ کر کے دسیو اج دا وی لاگ کیسا لگا جناب۔ ملدے رہواں گے اسے طرح اچھی اچھی ویڈیو لے کے تہاڈے واسطے۔ I hope کہ تسیں انجوائے کیتا ہوئے گا ویڈیو نوں، نہیں تے میں کہیا چلو تھوڑا جیہا دوستاں نال شیئر وی کریے روٹین دے کم وی۔ باقی اجے کماد کمود وڈھنا وا، اودھروں تھوڑا لیٹ ہو جائیے۔ تے ملدے رہواں گے اسے طرح اچھی اچھی ویڈیو لے کے۔ اجازت اپنے ویر نوں فیر، اللہ حافظ۔